مالک نوں کراں میں یاد ہمیشہ۔ سیر سوالی رب دے ہوندے، انہاں دیاں زباناں کدی نئیں وچ میدان دے تھکیاں۔ بابے محمد علی جناح تے ہویا جی ترس ربانہ، اس نوں فتح ہو گئی وچ میدان دے، اس دیاں عزتاں رب رسول چا رکھیاں۔ سکھاں نوں لاجواب کر کے طرف ٹور ہندوستان دی چھڈیا۔ انہاں کتاباں سبھ قانوناں دیاں ٹھپیاں، سور تے پنجاں تے 12 نوں، پاک نبی دیاں یاراں نوں، مسلماناں دے گلاں دے وچوں بیماریاں جی کل بلائیں دیاں لتھیاں۔ لوک آئے وچار کریندے، ٹر گئے کھتریاں توں باج۔ ہن جی کون چلیسی ہٹیاں؟ جٹاں نوں لگا جی شوق وپاراں دا۔ انہاں دکاناں جوڑ کے وچ بازاراں دے گھتیاں، جیہڑے الف دی کلی وی نہ ہن جاندے، او لیکھے بائے کریندے، گنن تولے ماسے تے رتیاں۔ 1 روپیے دی تھار اے 4 روپیے پئے منگن۔ آکھن اجن حیا تہاڈا استاد جی، اساں تکیا ای نہیں۔ قیمتاں نفعے دیاں وٹیاں۔ 14ویں صدی نواں جی ڈٹھا دور زمانے دا، چالاں گئیاں جی ودھ اچکیاں۔ اج کل دے گبھرو او لمے وال رکھیندے، جیویں زنانیاں گتاں نال پیار دے رکھیاں۔ کنڈ وکھیوے پہچان کائی نہیں ہوندی، چھوہر ہن یا وگیاں جاندیاں کسے دیاں بچیاں۔ تھوڑا رہ گیا جی خلق سبھا دا، بے حیائی دیاں بالکل گئیاں جی واہ ترقیاں۔ جتھے وعظ نصیحت ہووے، اتھے دو چار بندے دسدے۔ جتھے مجرا کنجری یا غرش کتے دی ہووے، بڈھے ٹھیرے وی جاون، بھاویں مجھیں گائیں کھلیاں نیں دھپ تے بھکھیاں تے تسیاں، عیال وی چنگاں چا کے جاون۔ بھاویں بھیڈاں بکریاں رہن جی وچ ڈاریاں دے ڈھکیاں۔ نویں ڈٹھی اے چال زمانے دی، گھر گھر ریڈیو، ٹیپاں، ٹیلی ویژن، ریس پریسیا بنا ہن، جیویں ہک دوئے نوں گلاں کھول کہانی دیاں دسیاں۔ گھر گھر دے وچ آوازے پئے آون، جیویں جی شیخاں چھکیاں ڈھول دیاں رسیاں۔ جے نقص پا جاوے ٹیپ یا ٹیلی ویژن نوں، کھاون پیون بھل جاندا ہے۔ چولھیاں دے اتے ائیں روٹیاں رہ جاندیاں نیں پکیاں۔ چانن کر کے پرزے پئے ویکھن، مڑ بال کے ڈیوے تے بتیاں۔ جس ویلے ٹیلی ویژن چل پوے، او کڈھے راگ رسیلے، او نکیاں نکیاں چھوہریں چھوہراں دیاں ادائیں اکھیں رہ جاندیاں جی تکیاں۔ بھلا کیہڑا رہ گیا شرم حیا دا، جدوں جی کنجریاں پیریں گھنگرو گھاتے آن تے وچ گھراں دے نچیاں۔ ہک ہور وی ڈٹھا رنگ عجیبا، خدا وی ہک، رسول وی ہک، قرآن وی ہک۔ انہاں مولویاں تے ذاکراں فتور مچایا، پر جڑاں ہن اپنے دین ایمان دیاں کپیاں، اتنے مذہبی کیوں بن جاندے؟ جے کدی ایہہ عالم گلاں چا کریندے سچیاں۔ انہاں طمعے پچھے کیتا ساتھ یزید دا، میرے پیر امام حسین دیاں جماعتاں شہید کیتیاں نیں، آؤ وچ کربلا معلی دے تسیاں۔ ہک ہور ڈٹھا جی رنگ عجیبا، ددھ گھیو نعمت پتراں کنا رب بنایا۔ اج لوک گھر گھر پئے وچیندے تے بنا لئیاں ہن کھٹیاں۔ جیہڑے بچے مکھن دہی تے ہان پلدے، ماواں ہتھاں دے نال ڈالڈے پئیاں کھویندیاں، تے اتوں چاہوں باہے پیویندیاں تتیاں۔ غریب غربے شودے ٹھڈے ساہ بھریندے، جیہڑے گھراں دے وچوں منگ تے پیندیاں جی لسیاں۔ سوی گئی لگ مدھانیاں نوں، نیہاں دے اتے ٹنگ چھڑیاں نیں چٹوراں تے مٹیاں۔ جیہڑیاں پچھلی جی راتیں او رڑکے باہے رڑکیاں دیاں، سورج چڑھدے ویلے اگاڑیاں بھن اٹھیون جٹیاں۔ اج کل دیاں عورتاں نوں آزادیاں چا رب وکھائیاں، ایہہ چرخے تے جند چھٹ گئیاں نیں۔ ہن چک چک دے وچ بن گئے آرے تے چکیاں۔ جے رکھا بھکھا گراہ لا جان مگر ہالیاں دے، آکھیں دھکے کھا کھا کے، وے بھائیڑا، تیرے مگر ڈاڈھیاں ونیاں ہیوں تھکیاں۔ امدیاں ویکھ تے سائیاں نوں منجی چا ملن تے ہونگن وانگ بیماراں، متھے نوں مار کے پٹیاں۔ آکھیں روپیے آن دیو سانوں، بھاویں ویچو چا اج تسی وچھیاں تے کٹیاں۔ کل پینی سری گری بدام چھوہارے پئیاں وچ رلاون۔ آکھیں سانوں حکیماں پڑیاں نال دواواں دین جی دسیاں۔ جے کجھ ہو جاوے مرد وچارے نوں، کالیاں مرچاں، سوچو لون، جوائن، پنیر، دمہ، جنگل دی بوٹی، اوہ کٹ کے مرداں نوں دیون پانی نال پھکیاں۔ ساراں تے اعتراض کسے نہ کرنا۔ محمد سیال آہدا، شالا پاکستان دیاں نیتاں رب خدا کریسی ہچھیاں۔ عدل گیا جی وگ سرکار دا، حاکم منہ منگ تے زہرا لا لیندن چٹیاں۔ دی گیا دوگھڑا بھجنا، جدوں تیریاں تاراں عمر دیاں آ تے گھٹیاں۔ بھر تے کلمہ دین دا، بھا جنت نوں وڑسین، شوم رلسن ساتھ قارون دے، سخیاں دیاں کھیڈاں رہسن مچیاں۔ واہ، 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 واہ۔